الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليان المشرا وادي اصول ضلع خوشاب دے ادب شناس دوستو السلام علیکم سب تو پہلے استاد محترم جناب ملک اختر اقبال اسرا صاحب تو قبلہ رائے تصور ثانی تصور صاحب تو وزیر صاحب تو اجازت دیندو ہے مختصر جی حاضری اجازت دے بھئی رب رازق ہے ہر ایک شے دا اسی ہاں پہ بس ساڈے بس کچھ نہیں استاد جی کہ رب رازق ہے ہر ایک شے دا اسی ہاں پہ بس ساڈے بس کچھ نہیں اودی مرضی ہے جن رج دے وے یا جن پھکتا ساڈے بس کچھ نہیں پالے پتھر کیڑے یا شاہ توں کنے شاہی بھی کھا ساڈے بس کچھ نہیں جیڑا لکھیا ہے او ملنا ہے اس بات پہ کا ساڈے بس کچھ نہیں بڑی مہربانی شکریہ جناب شکریہ تورا صاحب اسلام صاحب کہ میرے پاک نبی دیا شانہ دے ہم پلہ آئے ہی کوئی نہیں استاد جی کہ میرے پاک نبی دیا شانہ دے ہم پلہ آئے ہی کوئی نہیں او نور ہے رب دے نور وچوں میرے پاک نبی دیا شانہ دے ہم پلہ آئے ہی کوئی نہیں رخ احمد ہے قرآن کھلا کسے تین سمجھائے ہی کوئی نہیں رخ احمد ہے قرآن کھلا مہربانی جی کسے تین سمجھائے ہی کوئی نہیں تے تائیں رب نے سایہ عربی دا اس پاک بنائے ہی کوئی نہیں او نور رب دے نور وچوں ہوندا نور دا سایہ ہی کوئی نہیں مہربانی شکریہ حاشی صاحب بڑی مہربانی دھیاں رحمتا ہن دھیاں بوجھتا نہیں دھیاں رحمتا ہن لوکاں دے غلط خیال ہیں دھیاں بوجھتا نہیں دھیاں رحمتا ہن لوکاں دے غلط خیال ہیں اشفاق بنسبت پتراں دے دھیاں ہوندیاں بہو لجپال ہیں دھیاں بوجھتا نہیں دھیاں رحمتا ہن لوکاں غلط خیال ہیں اشفاق بنسبت پتراں دے دھیاں ہوندیاں بہو لجپال ہیں اور ہر دکھ سکھ دے وچ ماں پیو دے دھیاں آن کے پچھدیاں حال ہیں رکھو قتل وی حق نہیں دھیاں دا دھیاں یار پرایا مال ہیں بڑی مہربانی بڑی مہربانی استاد جی کہ کدے ماں اولاد نو پسند نہیں دیندی ازمائش دے سخت بلیٹ وچ استاد جی کدے ماں اولاد نو پسند نہیں دیندی ازمائش دے سخت بلیٹ وچ کدے منہ چوں جو گھن دیندی اے لبے شاہ باویں جڑے ریٹ وچ ناصر صاحب کدے منہ چوں جو گھن دیندی اے لبے شاہ باویں جڑے ریٹ وچ تے جڑا کر اس پاک دی چر چھوڑے او رام دی یہ بات بھی ویٹ اچ اہ کیسے دا مول نہ پا سکتے جڑا نہ مار رکھ دیے پیٹ اچ مہربان بڑی مہربانی جناب بڑی مہربانی بڑی مہربانی جملہ باب دی فرمائش تے کہ کتے ماں اولاد نو پھسن نہیں دیندی ازمائش تے سخت ولیٹ اچ کڈے منہ چوں جو گھن دیندی اے لبے شے باویں جڑے ریٹ اچ تے جڑا کر اس بات دی چر چھوڑے او راندی اے وقت وی ویٹ اچ اک ایسے دا مول نہ پا سکدی اے جڑا نو مار رکھ دی اے پیٹ اچ اور اسے تسلسل اچ کے ماں سب تو چنگی نعمت ہے انو کتا ناراض نہ کیتا کر بڑی مہربانی ماں سب تو چنگی نعمت ہے انو کتا ناراض نہ کیتا کر بھاوے جے کچھ تینو آتی رہ تو لباں نو چا سیتا کر ایدی زیارت حج ہے کعبے دا استاد جی ایدی زیارت حج ہے کعبے دا تھی نا اس پاک کنڈیتا کر ہر ویلے ماں دے پیراں دا دوست دم دم سمجھ کے پیتا کر بڑی مہربانی اور تو کے جانے نادان عورت کا رتبہ ایدی رب بنائی ہے بڑی اچھی عظمت
ناصر صاحب بڑی مہربانی تو کہ جانے نادان عورت تو رتبہ ادھی رب بنائی ہے بڑی اچھی عظمت کئی روپ ہن اس بہشتی کلی دے کئی روپ ہن اس بہشتی کلی دے جدی بین ہیتا ہے یا گھر دی رحمت استاد جی جدی بین ہیتا ہے یا گھر دی رحمت اگر جی تیڈی اے شریک حیات تو اس نال تیڈی ہے عزت تے شوکت جے ماں ہے تو اس دے قدماں چ جنت اے دے ور کی دنیا تے کوئی وی نہیں نعمت ہن توجہ اے دے ور کی دنیا تے کوئی وی نہیں نعمت اور مقدس سبے رشتے ہیں اپنی چاہتے مقدس سبے رشتے ہیں اپنی چاہتے کسے رشتے نو بھی تو کتی نہ سمجھے تیرے پچھے اس پاک ماں دی دعا ہے کدے اپنی قسمت تو ستی نہ سمجھے آخری دولت اجازت کہ مزہ موت چکھنے ہر زی روح کل نفس ذائقۃ الموت کہ مزہ موت چکھنے ہر زی روح ہے رب دی دس موت آونی ہے ہن گیڑ میں ساتھینے بات گھٹ نہیں جیڑے لا پیا بس موت آمنی ہے اور جتے لکھی ہے موت اتھے مرنا ہے نس سکتے نس موت آمنی ہے اس پاک اے جیڑا روح پتا مکمہ جنے پاس موت آمنی ہے اور ایمیل ہوں دن مقدرہ دے اخیری گل خدا حافظ جی زندگی رہی تے رب چاہا تو مل سوں بل خدا حافظ